اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار ولي وحافظ وقائد وناصر ودليل أين انهتا تسكنه وارزقا طوئن وتمتعه فيها طويلا یا رب محمد والے محمد حاضرین مجلس تے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، سارے والدین دے گناہ معاف فرما، سارے مرحومین دے گناہ معاف فرما، بانیان دے جتنے مرحومین اس دنیا تو ٹر گئے درجات بلند فرما، کربلا والے دا سایہ انہاں دی قبراں تے قائم مدائم فرما، عزادار اور عزاداری دی حفاظت فرما، سیت دی حفاظت فرما، جتنے مومن حاجات لے کے صفے آزاد موجود ہیں مالک ذکر دا صدقہ انہاں دا صدقہ حاجات مستجاب فرما، مریضن شفا کلیہ جل عطا فرما، بے اولادن ماتمی عطا فرما، جنہاں نو اولاد دیتی ہے نیک صالح بنا، جتنے مریض ہیں بالخصوص اچ موسن نو شفا کلیہ جل عطا فرما، واجب سمجھ کے بلند و نلامین اکسو سارے پردے علی وارث قائم دا جل ظہور فرما، اللہم صلی علی محمد و آل محمد، دعا مندی قبولیت اور مجلس دی قبولیت واسطے باواز بلند صلوات پڑھو، نعرہ تکبیر، نعرہ رسالت، کلیجے دی طاقت نال نجفتیاں دیواراں تک صدا جاوے، حیدری، حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمن تلانت، بطول دے دشمن تلانت، بطول دے بابے دے دشمن تلانت، پھر صلوات پڑھو میں نوکری شروع کروں، ماشاء اللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات الحمد للہ بلند صلوات، والصلاه والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين، صلوات صاحب داج والمعراج والبراق والعلم، اسمه منور مقدس مرفوع منقوش في اللوح والقلم احمد المصطفى، صلوات پاک نبی دی ذات تے اچھی صلوات پڑھو، زینہ دل مسجد والمنبر فات الہد والبدر والہنیل وبیر العلم بالحسن والحسائل سید الاولیاء امام الہدا امیر المومنین، صلوات و علی سیدت الجلیلت المخدومت جدہ مستی گئی سادات تو معافی منگ کے غیر سیدان جدہ محمد دھیتی موی مظلومت رکھ دانو
شاہ ہاتھ برچی وچ پایا لال کلیجا پیو دا کھایا پتر دا باہر ہاتھ کھول کے ماتمی بندہ ہاتھ کدی ماتم واسطے نہیں اٹھیندا اعلان علی اکبر دے شیرے دا کیتا لے پڑھنی میں شہادت کربلا اکبر شیرے نہیں پائے عزاداراں دی حسرت ہوندی ہے جو رت شیرے آندی آئی جتنے عزادار ہے کیتی ہے جا کے جگار جوان اکبر دا تے شہلویاں کو سیدہ راضی ہوئے جڑے بزرگ بیٹھے ہو شل جوان اولاد صدمہ کوئی بڑھڑا پیو نہ دیکھے 40 منٹ میرے کول ٹائم ہے میں 5 منٹ مزید چھڑے سا جو علی اکبر عام کر کے پڑھنا من ہے نثار بھائی بھائی صفدر اج جتنے جوان میرے بھائی تشریف فرماؤ بزرگ مقدمین ذاکر علی اکبر ہر جگہ نن پڑھ دے بھائی آ میرا اگر علی اکبر دا حکم دیتا ہے نال شیریاں دا اہتمام اس تو کیتا ہے بے متا کوئی سخت دل بندہ جڑا ہائے نہ کر سکے رو نہ سکے متا سہرے وے کے حسین دے اکبر دی جوانی نو ہائے ملو ملو شکی القلب او بندہ جڑا علی اکبر دے دکھ سن کے ہائے نہیں کر سکدا کربلا دا او شہید ہے جندے لاہن تے بیبیاں پتھراں نال ماتم کیتے نرم دل دا دار بھائی جنا گا لگیا سو کافی جگہ پئی ہے ڈھیر دیر نہیں کھڑ سکیں دا بھائی اکبر میں ہر بندے دا ذہن کربلا لے کے جاونا چاہنا چار لفظ تیری توجہ ہوئی تا ہائے نکل ویسی بہت سونا پتر حسین دا علی اکبر جے دا سونا ہائی اتنا غریب نو پیارا ہائی جتنا پیارا ہائی اتنا امت اوکھا لہائے جتنا امت اوکھا لہائے بڑھڑے پیو میدان وچ اتنا اوکھا اکبر چھائے بہلا ہوئے حسین دی ماں تے وین قبول کرے سیدہ تے راضی ہوئے اکبر پڑھی وے تے پردے چا باندھیے جائیں 18 سال برکے چ پالے ذاکر نہ سمجھا سکے عزاداراں دا خیال مجلس وچ نہ ہوئے ٹھڈا صاحب ہر کیا دیے تسان ڈٹھا جو نائی میں دا اکبر سونا کیدا ہے کاموں کیا لیو مزدور شخص تو اگر بیٹا کوئی فرمائش کرے جڑی باپ دی پہنچ تو دور ہوئے قرضہ لونا پوے تو پیو قرضہ ہی لیندا ہے کوشش کردا ہے جو میں اپنے پتر دی فرمائش پوری کراں سائیں جعفر زمان مجالس المنتظرین نے لکھے 5 سال علی اکبر دا ظاہری سینے پیو دی جھولی چ بہ کے علی اکبر بے موسم انار منگن موسم نئی تے علی اکبر منگ لے جڑے سفید ریش بزرگ بیٹھے ہو امام حسین فرمائے بیٹا موسم نہیں موسم ہوئے آ تو جتنے آکھے آ میں تے کو بازار چلائے دے ماں رو کیا دے ہائیں بابا زمانہ ہی موسم تے کھاوے تیرا اکبر ہی موسم تے کھاوے جڑا بندہ دے میں کو زندگی چ رون نہیں آیا علی اکبر رلن تے رخسارا تے آنسو آئے اللہ دار چلے تے جواز ہے تو ہی نہیں حسین اکبر کو نہ روا اکبر دا رونا میں اللہ کو چنگا نہیں لگا
مالک منگے جو بے موسم حسین تو کوئی موسم دا محتاج ہے غریب ہاتھ ودائے سیں لکھدن اللہ جانے ہاتھ جنت چھائے یا جنت مدینے چھا گئی ایک تازہ شاخ شبیر دے ہاتھ ظاہر جندے تے پنج تازہ میٹھے انار پیو دی جھولی چ بہ کے ایک انار کھادس تے پیو دے گل چ بہ پا کے دے ہائیں بابا اس کریم خالق نو سد نال کتنا پیار ہے بابا اکبر ایک منگے وسلہ پنج بھیجے بابا اکبر دا دل رل کے اللہ دا سجدہ شکر دا کریے سجدہ شکر دی رے ختم ہوئی ہاتھ فگے بیچ آواز آئی شبیر تے ایک دعوے میں کہیں دا ادھار نہیں رکھتا نہ نالے دا نہ بابے دا نہ ماں دا نہ بھرا دا تے حسین اکبر واسطے میرے کول ایک انار منگے تے میں بھیجن پنج اگر پیو پتر دین دے سجدہ شکر وت احسان ختم ہوندا ہے میں اللہ بدلہ چاہنا جویں اج تائیں بے موسم ایک انار منگے تے میں اللہ نے دتن پنج ہائے حسین اگر میں اللہ نو دین واسطے تے دے اسے اکبر دی بے موسمی ضرورت پہ جاوے بلا ہوئے یار جے سمجھ کے ہائے کی تھی سلاح اپنے دے گھر وچ کدی ہائے نہ کرو پیارا تے نہ کرے سے مالک تے ایک اکبر منگے میں نال عباس دے سا میں قاسم دے سا میں اون دے سا میں محمد دے سا میں اوئے دے سا جڑا ماں دی جھولی وچ بولی نہ بولے دا بلا ہوئے کرلا کے رونے والے سلا اپنے دے گم میں نوکر سلا اولاد دا کوئی غم نہ ویکھو ہن چاہے بزرگ ازادارو امام حسین دی ماں تے وین عبادت شمار فرماوے جتنے ازاداراں دی اکھیں چانسو نظر پہنن تہجد پڑھیا تا اکبر دے سراں دی ہر دو رکعت نماز پڑھن تو بعد ست ست واری پتر دا منہ چومیا او بچڑا بہ تھی میں مصائب کھڑا پڑھدا اے بزرگ آکھے نا بھائی دی جگہ خالی ہے چن بہ تھی میں مصائب کھڑا پڑھدا سارا دی توجہ تے دوے فضائل اچ بندہ ٹر لوے جگہ بدل لوے برداشت ہوندا ہے مصائب اچ سجے کھبے بندہ دیکھے یا تو امیر ہے یا او دا عقیدہ کمزور ہے بزرگ ذاکر آدین مصائب اچ آسے پاسے نہ ڈٹھا کر مت کہیں دے پاسے نال سجاد خون بیٹھا ہوندا ہے پھر اہل اکبر تاں بھی ذاکر گھٹ پڑھ دین جوازہ دارا تو بے نیازی نہ ہوئے مت پردے چ بیٹھی ہوئی ٹھڈا صاحب بھر کے آکے تو سب کو ڈٹھا ہی جو میں پالا کیڈا اوکھا 18 سال برکیاں چ پالس بازار بھیجیا تے چہرے تے نقاب کرین دی گئی مقدمین ذاکر پڑھ دین اکبر تے عباس اگر اکٹھے مدینے دے بازار چ گزرے نا نا تے دکاندار گاہکاں تو لے ہوئے پیسے واپس کر چھوڑے نہ آکھے نہ اے شکل کو وقت دنیا تے نت نظر آؤں تا بازار چی قسمت نہ لاندے بھلا ہوئے کرلا کے رومن والے شالا اپنے اندے غم وچ کدی ہائے نہ کر اے کاکا تو سہی تھا بو ادھے آ بو ادھے سامنے ابو ٹھی وے کوئی نہ ایتھے سامنے آ بیٹھ بے کے مجلس سنی ذاکر آدن نا جڑا ماں دی جھولی تو ازادار اس عمر دے بچے اے ماواں دیاں جھولیاں دی موسم ہے اور ٹھیک ہے بچے لوگاں دے کھیڈ دے پین والدین ازادار ہن تے نال آئے بیٹھے وارثاں دی نگاہ ہوندی ہے پڑھن والے تے پڑھاون والے تے قائم نیت ویکھدن لیکن جڑے ازادار صفے ماتم تے باندھن تسا ذکر سنن آندے ہو جڑیاں پردے چا باندھیاں اور تہاڈے وین سنن آندیاں جد کئی ازادار دی ہائے نکلدی ہے نا وہ زخمی کرنے والی پھپھی دا دامن پکڑ کے آدھی اما یہ جڑے وین کر کے بیٹھے رہتے ہیں میرے کے لگتے ہیں جن دے نال رشتہ حسین دی دھی جوڑے بلا ہوئے ہائے کر کے رونے والے شالا اپنے دے غم وچ میں نہ کر کدی ہائے نہ کرو ماں پیو دے نصیب ہوو جوانیاں مانو چار دریاں تے چار مصائب پڑھنا منن رباب دی قبر تے علی اصغر دا تیر
علی دی مزار تے آلیہ دی قید، عباس تے روزے تے سکینہ دے تماچے، حسین دی زری تے علی اکبر دی شہادت، شیخ مادی ادم ہے کچھ سید ظاہرن جنہیں بطول دا واسطہ دے کے آکھیا سکو علی اکبر سنا، ادم ذریعہ مظلوم تے ہاتھ رکھے، میرا 12 محرم مئی میں 11 علی ابن ہور دی شہادت پڑھی، اکبر دی نہیں پڑھی، سیدان دا واسطہ من کے میں علی اکبر دی برچی تک گیا، میں برچی پڑھی ہے تو ذریعہ چو خون آئے، زوارہ پیشانیاں زخمی کر لیاں، میں خود اتنا گریہ کیتا کہ میرے تے غشت آ رہی ہوئے، افاقہ ہوئے سید معاف کرائے اپنی رہائش گاتے، میں کو نیندر نہیں آندی، کہیں میں لے سجے کروٹ، کہیں لے کھبے، معافی سیدہ تو اس واسطے منگی، مدی رات لے آدھے میری آنکھ لگی ہے کہ میرے ویڑے چک مستور دے وینا کھلے والن ہاتھ پاس سے دے آئے، میں کہ کونے وین کر کے رو منہ لیا کہ اس خالی ولی زہرا بی بی اس کے لئے رات دے میرے گھر وین، فرمائے روکڑا ہی آج کل بعد علی اکبر دی شہادت نہ پڑے، بی بی غلط پڑی، فرمائے نہیں روایت ٹھیک دہرائی نہیں، تو پڑھ کے تو رائے تیرے پڑھن تو لائے کہ اس ویلے تک جنت اچ ماتا میں درمیان چک برے سجے مائے کھبے بابے کہل ماں داڑی چمکیا دیے سچ دسا برچی میں لگی آئی جی میں ذاکر پڑے آئے کہل پیو آدھے سچ دسا لتھا ہی میں آئے میں نے تو بنائی موک گئی ہے ماں پیو دے نصیب ہو جوانی یا مانو شالا اپنے دے غم اس کدی ہائے نہ کرو منگی آئی رات دہویں دی دھم پئی چاچا رات دہویں دی دھم پئی امام حسین رات مانگ کے لئی آئی جد اپنے خیمے چاہے نا دی کول اس لئے بھینی آکھے شبیر اکبر کو آکھ آخری آزان دے وے تد اکبر آزان دے سی نا وجڑے جوان علی اکبر نال محبت کر سن اکبر دی آزان کو یاد کر کے فجر دی نماز اول وقت چپڑ سن اے بطول اور حجت خدا دا مشورہ جو قیامت تک لوگ فجر دی آزان لے اکبر دی آزان کو یاد کر دیں اکبر تیمم کر کے دو دریا وہاں دے پین ترائے دیہن دا تسہ حسین دا پتر معزن بڑے دو آزان لنے نا پردے سے چالیہ دیوال کھلائے ایک معزن علی امیر المومنین دو معزن علی اکبر ہے ایک 40 ہجری مسجد کوفہ محراب اچ باوضو روزہ رکھ کے آزان دیتی ہے ایک تیمم کر کے ترائے دیں نہ روزے دار جلے آزان دے من لگے کہ ذاکری احوال دا جملے تے بزرگ مقدمین پڑھ دیا بابا میں کچھ آزان دا کھائی اے احوال دے لفظیں آکھا کہیں شبیر ادمے دیئے بھیڑی بابا بھیڑی پیاریاں دیئے ہاں اکبر بابا میں اذان دے سا تیریاں سن سن ایک مہدی بھی بھیڑ آئی جن نال ستویں دا وعدہ ہا میں لو ایک اللہ کے رو منا لے حسین فرمایا اکبر امام ہو کے وعدہ کرے نا مہدیاں جنگل سن سن تیری بھیڑ مدینے بائے کے سن سی زندگی دا رو منے اگلے لفظ ہے ادھے بابا ایک وعدہ جو اکبر منگد ہے او کر میں آزان دیواں میری بھین میری آزان سنے سنن تو بعد جڑے وین میری سغرا کرے میں او بھی سنا فرمایا تیری آزان سن کے جڑے وین بیمار کیتے امام دا وعدہ ہویا تشکو سے بھلا ہوئے یار بھلا ہوئے آزان دا پہلا کلمہ علی اکبر دہرایا تے خیام اچ کوہرام بلند ہویا ماں علی اکبر دی اٹھی کو رکوے چاہی کو سجدے چاہی ہیک ایک دے سامنے ہاتھ بن کے آکھے اس قرآن بند کرو میرے اکبر دی آخری آزان سنو دے چڑھنے میرے اکبر مری ونجنے میں لیلہ اجڑ ونجنے آدھل جنا آکھے اسنا اشہدو انہ محمد رسول اللہ اسے لے بیمار نانے نے روزے تے جن کے آکھے نانا میرا وعدے اندہ سچا بھیرا اکبر والا ہے بھلا ہوئے بھلا کر لاؤ کے رو بڑھا لے بھلا ہوئے کر کے رو بڑھا لے شالا اپنے دے غم اچھ کر رہائے نہ کرو امام حسین لے
جماعت کرائی، پہلا تیر عمر ابن سعد نے مارے، 50 صحابی ہے جڑا فجر دی نماز لے شہید ہوئے، ہاشمیاں چ سب تو پہلی قربانی۔ میں تاریخ تے جملے کھڑا پڑدا، علی اکبر کٹورا جو معاشر چ نانے کو کوئی انج نہ آکھے، حسین اپنے بچیں ڈرے تے سادے بھیجیں ڈرے۔ جی میں عمر ابن سعد تیر مار کے لکھوایا نا کربلا دی جنگ دا آغاز میں کیتا، ہاشمیاں چ اکبر نو ٹور کے امام حسین کربلا دی جنگ دا آغاز، پہلی قربانی اپنے نانے دی شکل لے مس لاندے علی اکبر دی پیش کیتی۔ اجان اور جماعت تو مت پیو دے کول آ کھڑے، بابا مالی جو بوٹے لیندے کیا سارے پھل دین؟ جڑے بزرگ بیٹھے ہو، دو دفعہ زندگی سوال کیتس، پہلی دفعہ بے موسم انار منگیا، اج موت دی اجازت لون دا انداز۔ جڑے کڑیل جوان میرے بھائی بیٹھے ہو، ہائیں بابا کیا سارے پودے پھل دل؟ امام حسین فرمائے ضروری تو نہیں جو ہر پودا پھل دے وے، کوئی نہیں بھی پھل دے۔ ادے بابا جی ہر پودا نہیں پھل دا تو وقت میں کفن پوا۔ میں بڑا آسانی نال پڑھے تو سب بڑا سوکھا سنے، سوکھا نہیں بڑھڑے پیو کو جوان پوترا کہ میں کفن پوا جنہاں سیران دا اہتمام کیتا علی اکبر دے اندر۔ امام حسین اکبر کو کفن پوائے، شہرے پوینن جڑا جوان کھارے چڑے، شاید کاموں کیا لیا کو میری مادری زبان دی سمجھ نہ آئی، سارے منے کھارے چڑھ دا، یعنی جدا کہیں دولے کو تیار کر دے ہو تو جلے سجن آ کے گارے سیرے پویندن، ایک وادن کھارے چڑھو۔ امام حسین جڑا ڈاہمی علی رات ماں لباس پوایا ہی، کھارے چڑھ دے پتر دے لباس تے کفن دی شکل اختیار چکر آئی، نواں کفن امام حسین نہیں پڑھوایا، جڑا ماں لے لا لباس پوایا ہی نا۔ ایک گل کیتی امام حسین، فرمایا میرے کول جو آیا کھڑے تے میں کو دے کفن پوا، کیا تو اپنی ماں کو ملا ہے؟ آکس بابا میں رات دی اجازت لے لئیے تے ہونی میری اماں خیمے دے دروازے تے کھڑی ہے۔ میں کو آکس جے بابا اجازت نہ دے وی تے اشارہ کریں میں باہر لگی آسا۔ فرمایا نہیں تینوں ماں ٹوریا، میں تینوں ماواں بھیڑا سید آدیاں چویڑ پردہ دار خیمے دے در تے سدیس، نبیاں کو دعوت دتیس، نبی ویکھن والے پردے دار ویکھن والے، سب تو پہلے امام حسین بچڑے دا گریبان چاک کیتا ہے، پردے چ بیٹھیاں ماواں سید آدیاں نو مخاطب تا کیتا ہوں، گریبان چاک ہوئے ماں شکر الحمدللہ دی تسبیح پڑھی، سجا پاسا پاڑیا ماں پھر شکر دی تسبیح پڑھی، کھبا پاسا پاڑا ماں الحمدللہ پڑھیا، کمر بند بدھایا۔ جائیں کدی زندگی چ میت نو کفن پویندا ڈٹھا ہوئے، امام حسین پوتر کو پاگ بنوائی، بھائی زبدر عرب ماما گول ولین دین، حسین تات الحنک دلڑ نمبر رکھ کے بچڑے کو دستار بنائی، بی بی اللہ کس قرآن پڑھو، کہیں سورہ یاسین شروع کی تھی، کہیں سورہ مزمل، کہیں سورہ مدثر، اے دی جلدی آئی، کہیں بی بی کوئی سورہ مکمل ہے جن تک نہیں پڑھیا، غریب آدھے قرآن بند کرو پڑھو، کلو نفسین ذائقت الموت، غریب تاں تو لہنا کی بلائی ہے تبھی بھی انواد ہے پڑھو، قالوا انا للہ و انا الیہ راجعون۔ بلاوے یار بلاوے کلا کے روڑ والے بلاوے اڑ کر کے روڑ والے شلا اپنے دے میں لو کر بلاوے ہر دار دے میں لو کر جنہاں دے وین بلند ہوئے، ماں حسین دی راضی ہوئے جوانیاں مانو شلا اپنے دے غم وچ کدی ہائے نہ کرو، اینج تیار کی تسجیوے جیندے علی اکبر کو امام حسین نے دفنا ونا ہوئے۔ چاچو علی اکبر دے گھوڑے دا نام ہے عقاب، امام حسین رکابہ خود پکڑ کے پتر نو سوار کیتا ہے۔ کاموں کیے شہر دے واسی لوگو لائیو مجلس ہے، کوئی سننی بھائی اگر مجلس اچ بیٹھا ہوئے، اگر فوت کیا ہو جاوین گھریں شیعان دے سنیاں دے تا محلے دار ایک بیدہ دکھ سوہن دے، سنیاں دے گھر دا جنازہ ہوئے تب میں چار پائیاں وچھیں دا شیعن ہوئے کے،
اپنے گھروں دے جنازے تفریق کوئی نہیں، اکبر دے شہریں چی تفریق نہ رکھے، اے حسین دے اکبر دا جنازہ ہے۔ کامو کی میں اپنے پنڈ دی گل کراں، میرے مقصود پور دی گل چکر دیں، اگر کوئی بزرگ مر جاوے جنازے دا اعلان ہو سی ایک وجہ دا، بندے ہیک تو ڈیڈ نہ تھی ونڈے سن، رولا پیشن یار ساری مصروفیت آئی، اگر تسا ڈیڈ وجہ جنازہ چاونا سا کو ڈیڈ وجہ دا دسنا آئی، تسا پہلے دی طلاق کیوں لیچی؟ اتھائیں اگر کہیں جوان دا جنازہ ہوئے تو ہیک دا اعلان ہو سی دو گھنٹے بھی بندے برداشت کر سیل، کامو کیا لے جو کو بولن لگ سی تو لوگ منع کر سے نقصن حیاء کرو، یا بڑھڑے پہ او دا جوان تو بعد کچھ بچے ہیں او دا تو بڑھے پہ دی لاتھی گئی سہارا آئی، تیری ایک دل دی مصروفیت ہو دی 18 سال دی محنت ختم پہ ہو دی، لوگ چپ کرا لے سیل ہو جوان لو ماتمیوں، چونکہ دانا لوگاں نو پتہ ہوندہ ہے جنہ جوان دا جنازہ ہوئے اعلان تو دیر ہوندی رہندی ہے، او دیر اس سے لے ہوندی ہے جلے بھیڑی تو بن کے بھرا دا جنازہ منگیند ہے، کوارا بھرا ہوئے نا کوارا تے مر جاوے کیڑا گھارے جائیں گھر موت نہیں آئی، کوارا مر ونے توت بہنا بھرا نو کفن پواون تو بعد او کو گانا پویسن او نو سہرا پویسن، او دے سارے شادی والے سمن کر کے آخر دے اپنی چادر یہ دوپٹے نال بھرا دے کفن نو گڑ دے سن، اکشنا سنا لال پالیا سنو پلو بداوی دے، مرحبا مرحبا اجرکم یا سیدا، بھلا کر لا کے رومن والے سلا اپنے دے غم وچ کدی ہائے نہ کرو، ماں حسین دی راضی ہوئے اس سے سال محرم وچ نویں کلاس دا بچہ ہے، مصائب گلا نہیں کریں دیا، میں تواڈے واسطے پڑھدا کرنا جڑے جوان بیٹھے ہو، نویں کلاس دا سٹوڈنٹ ہے، علم لاون لگا ہے، علم تارا نال ٹکرائے او دی شہادت ہوئی ہے، میرے اپنے وطن تو پیو ڈاکٹر آئی پتر ڈاکٹر پیا بندا آئی اور کورس کر رہی آئی باپ نال، او جلے شہید ہوئے نا او دیاں بھیڑی ڈاکٹر صاحب دیاں اپنے بھتریے دے جنازے تے آ کے شہرے وچھائے، نامی والے دہاڑے ساڈے علاقے چوں جڑا او جنازہ چوے ہے اوندے تابوت تے سہرے ہیں، بھیڑ ہوندی ایک ہی او بہت چھوٹی آئی، بھرا پنج جن تاں پھپھیاں سمن کیتن، رشتے داراں سمن کیتن، ڈاکٹر دیاں برجائیاں سمن کیتن، اج بھی مجلس چن شہرے، میں بار بار سہریاں دا ذکر تاں کیتا ہے چونکہ نقیب ممبر آکھے بعد چٹھی وے کوئی نہ مجلس جاری رہنی ہے، میں اکبر دی تیاری تے کھڑا پڑی، میں ودے اسے لے پڑھ سا تسا سہرے دے سو سہرے گھننا سو سہرے گانے جنہاں دا تسا اہتمام کیتا ہے بلا ہوئے، یقیناً کہہ دی دل ازاری نہیں، اے میں گل حسرت دی کی دیئے، اے علی اکبر دا شہر ہے، اے علی اکبر دا گانا ہے، کاموں کیا لے ہو سائیں سید علی شاہ دا اتھائیں ایک وینڈ دے دو فکر آگ چھوڑا وعدا گانے بندے سہرے پیندے شالا مرن پتر کہیں دے ہونا بٹ جیون وہ پیو مادا جد پتر مرن پرنی دے، جڑا التجا رہی او میں مکا چھوڑے، اے سہرے بھی تیرے سامنے ذہن تیرا کربلا ہے، اے منظر ذہن وچ رکھ کے پیو گھوڑے تے چڑھائے بابا میدان وننا ہے، فرمایا نہیں، تیریاں پھوپھیاں سکدیاں کھڑیاں، چاچیاں سکدیاں کھڑیاں، تیریاں بھیڑی سکدیاں کھڑیاں، ایک دفعہ خیمے جا اور چاچا بانڈے خیرے میں بالکل وین کروں،
جہاں ذہن کربلا ہے جڑا مکانی بن کے آئے بیٹھے. جتھے حد بندی کرنی ہوتی اتھے کنات چلائی. اے انتظامیہ جلے امام برگاہ چ مجلس تے انعقاد ہوئے اے اہتمام کنات دا پہلے ہوئے نا حد ہوئے بے مستورات کنات دے اندر بہنے مرداں کنات دے باہر بہنے. اگر تساں علی اکبر دے شیرے ذہن چن حسین دے اکبر دیا سترہ ذہن چن تو ڈاہویں دے ڈیں ہن ذہن چ رکھ. گھوڑے تے سوار ہو کے ہاتھ کھول بسو گھوڑے تے سوار ہو کے خیمے چلی اکبر دے گھوڑے قدم رکھے. ہے جیندا انج لگدا جیندا نہیں اکبر دا جنازہ ہے. چاچا جی بزرگ دا دارو ہاتھ سینے تے آ گئے اتنی ایک دیر لگی ہے. وس مدینہ برباد مدینہ واہ محمد آ واہ علی آ ایوین شروع ہو گئے. سب تو پہلے جے بی بی آ کے علی اکبر دی داڑھی چمیے تو اکبر دی ماں لیلا ہے. خیمے چ علی اکبر کو بیبیاں ملن آئیں کہیں داڑھی چمی کہیں سینہ چمیا. جنہیں بابے مرحوم نو سنے درجات بلند ہوئے حجی عاشق حسین کی احمد دے بدن ماں لیلا داڑھی چمی تے جے ماں بن کے پالے بی بی علیہ اس علی اکبر دا سینہ چمے تے آکھے سینہ تا چمے ہم جو 18 سال تیرا بابا لوک لوک کے تیرے سینے تے بوسے دے لائے. بھلا ہوئے یار بھلا ہوئے ویڑ کر کے رو مڑا لے ہر بی بی مل دیا یہ او کاموں کی آلے ایک بی بی ہے جے آ کے علی اکبر دے ہاتھ چمے کیڑا ماتمی ہے جڑا علی اکبر دے ماتم وچ ماتم لنگر سکے بھیڑ ہاتھ چوم لے وت مدینے دمائی ودائی لا دی سگرا تنگ لہا آدی اکبر سیرے لئی پائے بھرا موت ٹرے ہوئے جوانی مانو بھلا بھیڑا دے نصیب ہو شلا اپنے دے غم وچ کدی وے پڑھ لوا بھائی اکبر جد آئے سجاد بھرا دے خیمے او ویندے ملک وچ میرے حصے دیاں نوکریاں مکدیاں رہیاں گھوڑے تو لہے آئے ستے ہوئے سجاد پیرا دیاں تلیاں علی اکبر چمیاں او جوان ہوئے ویندے فقط تہاڈے واسطے پڑھ رہے ہاں بھرا بازو دے بھرا کمر دا زور دے بھرا پتہ لگتا ہے جدا میرا دنیا تو ٹر جائے لو ستے ہوئے سجاد پھیرا نہ بوسا لے میں نوکر بھلا ہوئے تری دھیاں دے پردے ہوئے لڑ وین کر کے پیرو دے اکھ لیے ڈٹھے علی اکبر کفل پایا ہوئے بانی مجلس تو سسیریا دے انتظام کی تو ہے سجاد کفل وے کیا دے وڈا میاں بیٹھے رہے میں ہر ہزار دلو کرا اپنے جنازے
ਤੇ ਬੰਦੇ ਭਾਈ ਨਵੀਆਂ ਕਰ ਕਰਾਉਂਦੇ ਜਿਵੇਂ ਬਜ਼ੁਰਗ ਵੇਣ ਬੈਠੇ ਕਰੇ ਦੇ ਭਾਈ ਜਾਨ ਵੇਖ ਲਿਆ ਜੋ ਅਲੀ ਅਕਬਰ ਕਫਨ ਲਈ ਵਟੇਂਦਾ ਅਤੇ ਇਸਾਲਾ ਜਿਹੜੀ ਤੇਰੀ ਹਾਲਤ ਹੈ ਹਾਲਾਤ ਦੱਸੇ ਦੇ ਮਾਤਮ ਨਾ ਕਰ ਸਕੇ ਮੰਗ ਕੇ ਉੱਠੀ ਵੇ ਹੱਥ ਖੋਲ ਕੇ ਬਵਾਏ ਬੰਦਾ ਹੱਥ ਰੋਵਣ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਵਸ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਬੰਦਾ ਹੱਥ ਸੀਨੇ ਜਾਂ ਸਰ ਤੇ ਜ਼ਰੂਰ ਮਾਰੇ ਮਤਾ ਪਰਦੇ ਚਾਈ ਬੈਠੀ ਹੋਵੇ ਜਿਹੜੀ ਤੈਨੂੰ ਮੁਕਾਨ ਦੇ ਦਾ ਬੈਠੀ ਦੇਦੀ ਹੋਵੇ ਕੰਮ ਕੀ ਲਿਓ ਵੀਰਾ ਗੱਲ ਕਰ ਮੇਲ ਚਵੇਟ ਪਰਦਾਦਾਰ ਵੇਖਣ ਵਾਲੀ ਪਤਾ ਨਹੀਂ ਪੀ ਲੱਗਦਾ ਸਜਾਦ ਕਿਹੜਾ ਪਰਦੇਦਾਰ ਸਮਝੇ ਜਿਵੇਂ ਗੱਲ ਕੇ ਜਵਾਨ ਖੜੇ ਰਹਿੰਦੇ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਤੋ ਇਹ ਫਿਰਾ ਖੇਮੇ ਚ ਨਾ ਮਰ ਜਾਵੇ ਉਹ ਜਵਾਨ ਮਾਵਾਂ ਛੁੜੇ ਦੀਆਂ ਫਿਰਾ ਲਈ ਛੁੜੇ ਪਹਿਲੀ ਦਫ਼ਾ ਪਿਓ ਚੜਾਇਆ ਦੂਜੀ ਦਫ਼ਾ ਲਾਲੇ ਦੀ ਪਰਨੀ ਬਹਿਣ ਚੜਾਇਆ ਉਹ ਜਵਾਨਾ ਖੈਮਾ ਤੋਂ ਬਾਹਰ ਆਇਆ ਚਾਚਾ ਸਕੀਨਾ ਲਾ ਲਿਆ ਚੌਂ ਸਾਲਾਂ ਦੀ ਬਤੂਲ ਨੂੰ ਮਿਲ ਕੇ ਅਲੀ ਅਕਬਰ ਮੈਦਾਨ ਕਰਬਲਾ ਚਾਇਆ ਕੰਮ ਕੀ ਲਿਓ ਹਰ ਸ਼ਹੀਦ ਹੁਸੈਨ ਇੱਕ ਦਫ਼ਾ ਟੋਰਾ ਅਕਬਰ ਉਹ ਸ਼ਹੀਦ ਹੈ ਜਦੋਂ 17 ਦਫ਼ਾ ਟੋਰਾ ਤੇਰੇ
تے ہستا ہے کام کیا لے او جند مسلک جماعتم جائز ہوئے حسین امامہ لہایا ہے بزرگ و غریب لڑ ودھایا ہے رو رو کے کھڑا دے ٹور وانگ اکبر ہاتھ نہ بنو ہاتھ کوئی نہ جوڑے ہاتھ کوئی نہ جوڑے ہاتھ بدل تو حسین دی سکینہ جوڑے ہاتھ اللہ فقط ماتم واسطے بنائے کام کیا لے او تنے جذبات میں شہادت پڑھنا نہیں چاہتا میں پڑھ سکی میں برداشت کی میں کرے سل چاچا جنا علی اکبر دی تیاری تے دسوں ماتم کی دے ہن ذہن کربلا لایا سونی جنگ لڑیا علی اکبر 218 نو فنار کر لیا اس جنگ ودا کرے دا جندے عامر بھائی اور سہرے بنوائے جنگ ودا لڑدا ہاں کرامی دے تینو جنگ یاد خیمہ نو بھالا گئی ہے کڈ کر جے ماتم دا ول آوے حرامی برچھی ماری ہے اکبر تو زیل چھٹی ہے زینب تو کنا چھٹی ہے حسین تو ٹبا چھٹیا ہے او جوالا ٹر کے نہیں آیا حرکت زانوان بھار رو رو کے ودا دے کہیں ڈٹھا ہوئے میں دے اکبر کو مسجد اقصی